فقیرہ. صحابہ اکرام رو رہے نے. میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلام اکاشا نے ویکھیا نا کاری تعالی صاحب اس ویلے سرکار دی کانڈ ننگی ویکھی نا وجد وچ آ گئے. اہل ذوق حضرات محبت نال سماعت فرماؤ. وجد وچ آ گئے جس طرح چشتی وجد وچ آ جاندے نے. وجد وچ آئے چابک سٹ دیتا ہے. کدی ادھر جاندے نے کدی ادھر جاندے نے کدی اگے جاندے نے کدی پیچھے جاندے نے. حضرات دی وقار چابک سٹ کے نا انج اگے بن کے میرے آقا دے دواں مونڈیاں دے درمیان مہر نبوت سی والاں دے نال لکھیا سی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اگے بڑھ کے میرے آقا صلی اللہ علیہ وسلم دی مہر نبوت نو بوسا دے لیا ہے. مہر نبوت نو چم لیا ہے.